بابا زيبل السلام زکریا عظیم دی قبولیت واسطے اچھی صلوات پڑھو امام زمانہ دی ظہور و سلامتی واسطے مل کے صلوات پڑھو اجازت ہے نوکری شروع کریے دعا برائے ظہور امام زمانہ علیہ السلام بسم اللہ الرحمن الرحیم اللہم کن لولیک الحجت ابن الحسن صلواتک علیہ والا ابائے فی از سات بفی کل سات ولیم و حافظم و قائدم و ناصرم و دلیلم و حتیٰ تجھ کے نہ ہو ارزا کاتا و ان و تمتیا ہو فی ہا طبیل یکاشف الکرب ان وجہ الحسین اکشف کر بھی وقرب المومنین بحق اخی کل حسین یا یبل فضل العباس علیہ السلام رب صلی علی محمد و آل محمد چھ ماہ کے علی نے تلوار کے بغیر نقطہ بڑا سونا ہے بلکہ دو نقطے بابا جی ستر ہے کے نقطے دو ہیں پہلا نقطہ چھ مہینے دوجا نقطہ جنگی ہتھیار دے بغیر نیاز حسین بڑے بڑے بہادران دیا تاریخاں تے سیر مرین ہے انہوں مقابل چلائیں ہیں ہاں تینوں ایک بہادر دی کہانی سنا ماں چار سترانچ چھ ماہ کے علی نے تلوار کے بغیر کرب و بلا کی جنگ کا نقشہ بدل دیا یار مالک تھوڑی زنگے کرے نیاز حسین بھئی کیوں ابھیسل کیوں دے رہے سلوات سارے مل کے پڑھ دے بھئی ساؤنڈ علی کمی تھا تھوڑی سلوات پوری کرنی ہے سلوات ہور جی کی کر رہی تھی نہیں کرب و بلا کی جنگ کا نقشہ بدل دیا بابا سوچو بھئی تلوار ہی کوئی نہیں سانی چھے مہینے آخروں چیز کے لیے نقشہ بدلن والی چیز کے لیے کلے جیٹھر ونجن نقشہ بدل دیا کی میں قاتل کو اپنے تیر پہ تھا فتح کا گمان اصغر نے مسکرا کے نتیجہ بدل دیا اندھی ایکو ایک کر تو تھوڑی جی بیس بھی بدا ٹھیک ہے اون سمجھ لگ گئی ہے محمد علی محمد صلو اللہ علیہ وسلم
مالک اس نو ہور ترقی عطا فرما. بانی دیا کے دعا ضروری ہوندی ہے کیونکہ ذریعہ بندا ہے اتنی عظیم عبادت دا. مالک دے بزرگاں دے درجات بلند فرما. مالک پورے خاندان نو اتفاق عطا دینا وسطے رکھے. بہو جیو زندہ ہو سلامت رہو آباد شاد رہو. میرا مکل حاضری ہوندی ہے. مالک انہاں ذاکرین دی بھی زندگی دراز رکھے جڑے تشریف لے آئے اپنے اپنے وقت مولا دے اتنے سونے سونے اور مختلف انداز دے بڑے کمال اپنے اپنے لہجے دے ذاکرین موجود ہیں. میں کہندا کہندا نہ چاہواں ایک دو نویں چہرے بھی وچ موجود ہیں. مالک انہوں بھی مزید ترقی دے بڑے کمال. انہوں دا سفر جاری ہو چکا ہے. تنویر میرا عزیز تے نکی شاہ جی بڑے کمال یہ دو نویں چہرے. کون کامران بھی ہے؟ نہیں اس تا بھاویں اتنے نہ بھی آیا اسی لیکن اس ہر کوئی جانتے. مالک سلامت رکھے. راکڑ صاحب دا پتر بھائی اظہر سارا تو دعا لمن واسطے ایک بڑی نفیس جی چیز میں چنی ہے. سوزی تو پورے کوئی نہیں لیکن کوشش کر کے ذرا غور فرمائیے. پہلے ذرا ہو گیا بہت سارا ویسی بہت پیاری کلم والا میرا بھرا بہت ایسا شعر بجیندے قصیدے ملک دے ہر ذاکر پڑھیں. بابا جی اے بھی تے تساں بھی ذرا غور فرمائیے تو پھر کیوں سی ذرا غور فرمائیے میں سنا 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 غور فرمائیے دعوت رہتی ہے کہ بات آخر سناؤں تو بابا کیا سناؤں ذرا غور فرمائیے میں سنا مبادت کی باتیں بڑی پیاریاں ہیں بھائی ٹھیک ہے ایسا مجمع تو چنگا ہوتا ہے جڑا میرٹ تے بولے وہی کوئی مجمع ہے بے ستر اتنی ہوئے تو چھاتنا لگا پہ ہوئے تے ستر فلک شگاف ہوئے تو زمین ملے اے دو میں مردن اے دو میں بیماریاں جڑی نہ بیماریاں تو پاک ہو سانی مصرا میں پڑھوں رضوان تو لے کے تے تمام موالیاں حلالیاں نو مخدوم صاحب کی بلا کافی ردیف بڑا نفیس ہے بڑا وکھرا ہے پیاریاں ہیں پیاریاں ہیں ظہور کافی ردیف پیاریاں ہیں ثانی مصرع ملازا ذرا غور فرمائیے میں سنا ذرا غور فرمائیے میں سنا مبادت کی باتیں بڑی پیاریاں ہیں وہی با وفا علم کو جھکے گا وہی با ہر دی تو چھوڑت ہی نہیں ہر دا نصیب ہی نہیں وہی جھکے گا وہی با وفا کے علم کو جھکے گا کہ جس کے لہو میں وفاداریاں ہیں اور جڑی سچی چیز ہے نا سچی ذاکری اوتی داد ایتھوں ہوندی ہے. علوی صاحب پوری ملت پڑھ گئے لیکن قرآن دی قسم ہے میرے ذہن وچ ہوا جملہ سمندر بنے والا وہ نہیں نکلا وہ گونجدا رہے سلامت رہو. لیکن اس کے بعد اسے جملے تو میں کمنٹ پڑھنے لیکن فی الحال تھوڑے جہ فضائل کی کیفیت سامنے سر چاہو ہائے پیاریاں ہیں وفاداریاں ہیں. بابا جی شیعہ قوم نو مٹاون تے تلا بدے
शिया कौम बिठेने मखदूम साहब किबला और तमाम हलालिया मवालिया अपना हम नवाह बना के मैदा तेरे प्यो की जरूरत नहीं मिटदी ओ कौम है जिंदा लीडर कमजोर होवे आखसो सैयद तू कमाल कर दे भाई लीडर के मामले असं बड़े कंफ्यूज होंगे असं डिस्कशन करते हैं भाई दावेदार बड़े बन गए तो बड़ा मसला है कोई हिको मना मैं बाबा इन्होंने लीडर की बात नहीं कर रहा मिंबर है असा क्यों नहीं मुके बड़ी बिल बिल पास होने की ट्राई की गई जो चार दीवारियां इन्हों मुकैयत करो लेकिन एक कामयाब क्यों नहीं होए असा कामयाब क्यों है मैं केड़े लीडर की गल की थी मातमी तो चुप ने राशि में सही था बात है चला सबसे आगे बावफा का ये आलम देखा गया अलमान मेरी हाजिरी पूरी हो सलामत रहो थोड़ी जिंदगी होवे बाजार में कोई मातमी हल्का चला सबसे आगे बावफा का ये आलम देखा गया सबसे आगे साडा लीडर अब्बास है ये आलम देखा गया कट गए बाजू बदन से कट नहीं पाई वफा है गुजरे जमाने कई करबला है गुजरे जमाने अरसे तक गिन कई बला मगर आप का अलमदारिया है जियो मातमी हो मौलादा कलम लहरांदा रावे मैं इस अंदाज की नौकरी इन्हें जलसा देने तुम्हें तो पता है हरे जाकरी नहीं मैं एक शेर ची कैफियत बन मने तो मैं सलाम कर देना लेकिन एक काफिया मैं मजबूर कर रहे बाबा जी जड़ा हूं काफिया लगता पे है तू भावे जितना सोच बैठा प्यारियां हैं वफादारियां हैं अलमदारियां हैं ऐसा अजीब काफिया है सियालकोट का शहर है कामरान यकीनन जानता है गुलाम बाद सदफी मालिक उसकी जिंदगी करे बड़ा सुचा ते बड़ा कमाल इंसान है ते ऐसे ऐसे उस रंग रितिन शहरी नू शेर मुलाजा मस्जिद नबी है बाजमात नमाज है 350 चौखे नमाजी मौजूद है कयाम नबी दा रकू सजदा नबी सजदे सर रखे हुसैन सवार है इतने तक बात दिल ते नक्श बच्चे नु याद जड़ी मैं पढ़नी है नमाज मुकी जड़े पीछे हन सुचेदे बैठे पता नहीं इतना सारिया हदा जो क्रॉस हो गई आप नसेंद है एक दफा वाजिबे त्रै दफा मुस्ताबे सत दफा तक गुंजैश है अज तो हदा क्रॉस हो गई पता नहीं लफ्ज पता नहीं तो वजो कराए पता नहीं ये नमाज दोबारा पढ़नी पौंदी है नबी फरमाया खामोश कान खोल के सुनो इन आने से नमाज को नहीं खतरा कोई अकीदे बुलंद नो बाबा अल्हम्दुलिल्लाह मकसद ही पूरा हो गया जमाना बंगले वाले हो
اس علاقے والے ہو کافی دورہ دے ماں تاکہ صحیح رمز چلوت چاؤ پیاریاں ہیں وفاداریاں ہیں علمداریاں ہیں نبی پیاد نو بڑے رہے ہو خاموش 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 ان کے آنے سے نماز کو نہیں خطرہ کوئی ان کے آنے سے نماز کو نہیں خطرہ کوئی اس کے آنے سے میرے سجدے کی قیمت بڑھ گئی اس کے آنے سے میرے سجدے کی قیمت بڑھ گئی حشر تک ذات خدا کا فیصلہ ہے اب یہی اگر یہ ہے شام نماز بجا اگر یہ ہے شام نماز بجا ہے اگر نہ نماز اداکاریاں نماز بچاون تے دین بچاون تے خرچہ بڑا ہوئے یلی دیا دی دعوی جی کوئی مضمون پڑھندہ نہ وقت نہ لوڑے جڑی کیفیت ہے میں جڑا وہ عرض پہ کردہ ہوں نا بھائی حضر کہ لیاقت دا ہائے کیا اے ایسی ذاکری ہے اے ایسے جملے جڑے جگر چوہان کٹ دیں اللہ مان قبر تک رومن واسطے جملہ کافی ہے بھائی جڑے گھر دے شہزادے بھی پردہ دار ہیں ازر ایک چھوٹا لفظ ہے جس گھر دے شہزادے پردے اچ پلے حجاب اچ پلے اسے لفظ پردہ ذہن رکھو مرد پتھر تیرت نہیں روندا تنویر جی میں مرد جگر تے سٹ لگے تہائی نکلتی ہے میں ایک ہوکا پڑھواں کہندا ہوکا ایک پابند جرنیل دا ہوکا مجبور جرنیل میں سید میں اس کو اس ہوکے دی کیفیت تینوں شامل کرن واسطے فقط ورنہ ہوکا اتنا منظوری ہے میں بغیر کوئی لفظ آکھے غازی دا ہوکا پڑھا مدینے دے شہر دا ہوکا ہے 28 رجب دا ہوکا ہے تو تم ماتم تو کر لے سے لیکن نیاز حسین منٹ ایک دو لگ سن لیکن کیفیت ایک مزید شامل ہو گئے سو جڑے بندے آ دین نا جنہوں کوئی پتہ نہیں کہ شیعہ تیاری تے بھی انہیں رون دین جی میں شہادتاں تے رون دین انہاں واسطے میں ایک لفظ آدھا کہ عروہ غفاری صحابی رسول ہے ضرور جی میں ایک کنا تو تاریخ آدھی اتنا اچھا سندہ ہے جو بعض اوقات بدل گج دن یہ نہیں سنتا تو ہون شاید اس بندے نو تیاری دی کیفیت دا پتہ لگے آو مسلمان وقت سن بے تیاری چیز کیڑی ہے شہادت تے تیاری چ فرق کیڑا ہے سادات مومنین تیاری شہادت ہوئی ود ہے ممبر دے تقدس دی قسم جڑا صحابی رسول بدلن دی گاج نہیں سندا 28 رجب دی دیگر دھی دا مونڈا لا کے پیا دے اے رومن والیاں کون ہیں او جڑا میری قوم انہاں گلاں تے روندی ہے ضروری کرنا ہاتھ پواونے نہیں ناظر سے دھی دا ہاتھ پکڑا آدھے اتھے لے ون جتھے
مدینے دا سردار کھلوتا ہے سید ہے تا سردار نا غریب تا امت کیتا ہے اور بات پرداند ہے اچھا پرددار گھر دیا مستوراں گھروں بیر پہ آنی امن تا وارسان دا دل ہوندا ہے بھئی اس ٹائم اتو قریب تو گزرے کوئی نہیں کوئی واقف کار سلام ہی نہیں کر دے اکثر جڑے سیانے سمجھدار ہوندے ہیں اس سلام جیسی عبادت وہ ترک رہے ہیں ادب نو فوقیت رہے ہیں چونکہ کائنات ادب وچ بندے عزت والے ہو میں تیرے نوکر کیا بات ہے جڑے کیفیت شامل ہو گئے ہو انہاں دے جگر تے اثر ہوئے میرے جملے دا بندے سلام جیسی عبادت ترک رہے ہیں ادب دی وجہ توں جو پردے دار پہ آنے نہیں دے متا سا سلام کروں اس نو پردے دا خیال آ ونجے جو دھاک بندا آئی جو کنارہ کر کے چپ کر کے لنگ ونجیا آ مسلمان آمن علی محمد دیاں دھیاں جناب سجاد بابے دے نال کھلوتے ہیں سجاد ترائے دا فروق ہے کون ہے رکمن ساری حویلی دے دروازے تے آمن دے ٹائم نہیں اوروا نہیں رکا چوتھی دفعہ بزرگ ذاکر پڑھ دیں سجاد دے لیجے چ جلال آئے سجاد رو جلال آئے تے امام نے رومنا شروع کیتا ہے بابے نے ادے بابا تسا کیوں رون دیو بابا وے دے نو پہ اے کوئی سارے دروازے تے آمن دا ٹائم ہے ادن سجاد میری ترائے گلنا سن لے جانو جھنک لیتی ہے ایک تا صحابی ہے نالے ضعیف ہے اور پتہ نہیں کیڑا امیر ہو سی وہ بندہ جدی ہائے نہ نکلی نالے سجاد تیری غیرت دی قسم ہے پورے مدینے چ اے ہکتا ہے جڑا روکن پہ آندا ہے جڑا آکھن پہ آندا ہے اے کوئی ٹرن دا ٹائم ہے جڑا آکھن پہ آندا ہے مولا تو کوئی کل ہے بس چونکہ خیرات نے اس رنگ پہ لئی ہے جڑی روحانیت دی خیرات میں کہہ لاں ماتم سنی روے رومن دی شکل بناوے اسا مطمئن اسا سید راضی ماتمی انو دعوت حسین دا حکم غازی فیرست ہتھاں تے چا اعلان کر اور جڑے سفر سید بچے تے مستوراں ہون تا پہلے بچیاں تے مستوراں نو سوار کیتا ویندے بہت وڈے گھر دا فردیں زاکری حوالے نال مولا تینوں سلامت رکھے اج سارے تینوں دعا نے بنائے بیٹھے حتیٰ کہ دکھے پاسے والی دعا کر کے ویسی حد مک گئی غازی جڑا نا ہتھ نال پہلے لکھائی پتہ نہیں غازی دے کوشش کردا ہے او نا نہیں چاہندا باقی ناماں دا اعلان کردا ہے غازی اے نا دیر کریندا گیا ہے حالانکہ لکھا سب تو پہلے اس لیکن کے تائیں جڑا باقی نا مک گئے صبر دا پہاڑ سر تے رکھ آکھنا پہ گیا آلیہ بنت علی اسیر شام نہیں تھوڑے بندہ ہے کیتی ہے جڑا جدی پشتی شی ہے بھائی ازر زمین ہلی آلیہ دے قدم حویلی دے مین دروازے تو ٹرنے شروع ہوئے سجدادہ او مینوں دعا کرائے اللہ واسطے ہاتھ وی نہیں جوڑنے اچھا آلیہ اے تا ایتھے میں پڑھے نا اللہ جانے عباس دے منہ چ جملے کیویں نکلن اور نکلن تے او دے بعد جیندا کیویں رہیا ہے آلیہ بنت علی اسیر شام بی بی دے ٹردے قدمہ دو ڈے دھرے کچھ دیر برداشت کر دھرے قریب آئی جو آلیہ دا قدم حویلی دے دروازے دے بہراوے جڑی زاکری دے کہلو میں نو ممبر دی کا سمیں اس لے صبر دے سارے بان ٹوٹے نی غازی توڑ کے مکان دی چھتے چڑھائے وال کھل گئے تے رو رو کے پیا دے او پی بہر پیا جڑی پیو تو ہائی شرما نہیں نہیں شالا ہاتھ شیعہ دا نہ ہوئے جڑا سینے تے نہیں آیا یار جڑے ماتمی ہو او سید زادہ قیامت مندرے مدینے تے دور دیوار حل دے غازی رو دائیے تے رو رو کے پیاتے او مسلمان او پی بہر پیانی جڑ پیو
سارے ماتم کرو سارے بھائی سید ہو مکانی ہو جڑے بندے نو تہے عباس دے جلالیاں تو پتا عباس دی غیرت اللہ واسطے بہ کے میں تیرا نوکر ہاں میں تیرا نوکر ہاں جڑے بندے نو تا عباس دی غیرت جلال جوش تے عباس تے علی ہومن دا پکے اس بندے دات ہن بے وسی نے تے آسی ازدارا ہو شالا کوئے سردار نو ریا دے گو اتنے غربتے لے جچ نہ بولنا پھووے بھرے مدینچ علی دے شیر پتر ایک دبا سجے کھبے رٹھا ہے بات رو رو کے پیا دے ہیکل کوئی بہریا بے سبی غیرت بہر پیا دی ہے ماتم مالک تھوں سن بس اللہ تعالی نے اتنی بڑی مجلس دے واسطے نہ پائے کرو چلو اینا بڑا واسطہ رتائی بطول دا واسطہ چلو بھائی پڑھ دیو ہیکل غیرت کوئی ویڑے چ ٹری ہے